السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا، کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا، جدو نبیاں دی صف بن گئی، جدو نبیاں دی صف بن گئی، میرا پیر امام ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، اور میٹھے لب وچ مولا نے او لوگوں رکھیاں شفاواں نے، میٹھے لب وچ مولا نے او لوگوں رکھیاں شفاواں نے، او دی شفقت رحمت دا، او دی شفقت رحمت دا لوگوں فیض ہے عام ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، اور جیڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دیو پر لگ گئے، اور جیڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دیو پر لگ گئے، کل عملہ سونے دا ہر ساتھی سونے دا جنتی مہمان ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، جاواں صدقے میں سونے دے جیدا بول قرآن ہویا، جیدا یار صدیق عمر نال حیدر عثمان